اللہ نے ارشاد فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرما دینے انسان دی اکھ دے سامنے او دی کائنات جڑ جاوے اس کم دی کیفیت اندر انسان اللہ دی یاد جو سکون ملے انہوں اطمینان کیا جاتا ہے۔ نوجوانوں امام حسین دا قافلہ مدینہ تو مکے بر جا رہے آؤ، میرا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ قافلہ مکے دو کربلا بل جا رہے آؤ، میرا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ 3 محرم نو کربلا چڑیرے لگے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ 7 محرم نو پانی بند کر دیتا گیا میرا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ 10 محرم دی فجر حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ او دے ابا دے بادو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ او دے اکبر دے لاش دے گھوڑے دوڑے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ او دے اصغر دے حلقے جتیر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر جکینہ سکون پہ مل دے کہ سرنے دے دی نوک تے چڑھے آئے او اللہ دا ذکر کری جا رہے ہیں کری جا رہے ہیں۔ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فرمایا لوٹ آ اپنے پروردگار وال اس حالت کہ تو اودے تے راضی ہے او تیرے تے راضی ہے۔ فادخلی فی عبادی، میرے بندیاں چو داخلہ کر، وادخلی جنتی، اور میری جنت چو داخل ہو جاؤ۔ ان آیات بینات چو اللہ کریم نے نفس مطمئنہ نو مخاطب فرمایا۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ اور حضرت علامہ صاحب روح البیان اسماعیل حقی رحمت اللہ علیہ لفظ اطمینان دی تفسیر کر دیا فرما دیں۔ علامہ اسماعیل حقی فرما دیں کہ انسان دکھ تے مصیبت دے بعد جڑی پہلی خوشی ملے اس خوشی نو اطمینان کیا جاندہ ہے۔ انسان دی زندگی چو دکھ زیادہ اور سکھ تھوڑے ہوں گے۔ قرآن مجید چو اللہ نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، فرمایا ہر تنگی دے بعد آسانی ہیں، پھر ہر تنگی دے بعد آسانی ہیں، یعنی ادھر بھی عسر تے ویچ ایک یسر۔ اللہ نے 2 کما دے درمیان ایک خوشی نو رکھیا۔ آدم علیہ السلام نے بناون واسطے جڑی مٹی گوئی گئی وہ دکھاں دی بارش دے پانی نال گوئی گئی۔ اس واسطے انسان دی زندگی چو دکھ زیادہ تے خوشیاں تھوڑیاں ہوندیاں نہیں۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے دکھ صدا سکھ قد قدائیں، مگر او جڑیاں خوشیاں انسان نو دکھ دے بعد مل دیا نے او انسان نو دکھ بلا دے دیا۔ علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے نے دکھاں دے بعد جڑیاں خوشیاں ملن انہوں نے اطمینان کیا جاتا ہے۔ مگر حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مدھری دے اندر فرماتے ہیں کہ انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات ساری کمائی لٹی جاوے، اس غم دی کیفیت دے اندر انسان نو اللہ دے ذکر چ انج سکون ملے جی میں مچھلی نو پانی چ سکون ملدا ہے تے انہوں اطمینان کیا جاتا ہے۔ اگر میں لفظ اطمینان دی تفسیر کراں تے ادی تشریح کراں تے بڑا وقت درکار ہے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن سارے راہ گزر رہے تھے، آپ نے ایک مردہ جانور دکھیا، او دے بال، او دیا ہڈیاں، او دا جسم علیحدہ علیحدہ بکھرے۔ اللہ دے نبی نو خیال آیا تے آسمان والویخ کے عرض کی تھی ربی آرینی کیف تحیی الموتا، عرض کی تھی یا اللہ انہوں کی میں زندہ کرے گا کہ دے بال علیحدہ، گوشت علیحدہ، پر علیحدہ ہو گئے۔ اللہ نے فرمایا قال اولم تؤمن، فرمایا ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا؟ عرض کی تھی قال بلا، ہاں میرا ایمان ہے تو مردہ زندہ کر لینا ہے، ولیکن لیطمئن قلبی،
پر جے کدے انہوں زندہ کر کے وکھا دے میں تے منوں اطمینان ہو جاوے۔ پروردگار نے فرمایا کہ ابراہیم 4 پرندے پالو۔ ابراہیم علیہ السلام نے 4 پرندے مختلف قسم دے پالے، گدھ، کوا، کبوتر، مور۔ پرندے اللہ دے نبی نہ اتنے منوس ہو گئے کہ آپ جنہیں پرندے دا نام لے کے پکار دینے وہ پرندہ آ کے نبی دی تلی تے بیٹھ جاندے۔ ایک دن اللہ کریم نے فرمایا نہ 4 پرندے نو ذبح کرو، آپ نے ذبح کیتا۔ اللہ فرمایا نہ دا گوشت بناؤ، گوشت بنایا۔ اللہ فرمایا ہونے نہ دا قیمہ بناؤ، قیمہ بن گیا۔ اللہ فرمایا 4 پرندہ دا قیمہ مکس کرو، اللہ دے نبی نے وہ بھی مکس کر لیا۔ تے اللہ نے فرمایا علا کل جبل منہن جزءن، فرمایا اور جڑے سامنے پہاڑ نے نہ پہاڑاں تے تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آؤ۔ اللہ دے نبی ابراہیم قیمہ رکھ کے آئے تھے۔ اللہ فرمایا ہن دور کھڑے ہو جاؤ، ثم ادعوہن، فرمایا ہن مردہ پرندیاں نو پکار، مردہ پرندیاں نو پکار۔ پھر رب نے نبی نے مردہ پرندیاں نو پکاریا۔ ضلع ٹوبہ ٹیک سنگھ والے میں نو سچی دسو، نبی مردہ پرندے نو پکارے تے شرک نہیں ہوندا، اسی زندہ نبی نو پکاریے تے شرک میں ہو سکتا ہے۔ اتا قرآن ہے کہ اللہ فرما رہے ثم ادعوہن، اللہ نے فرمایا پکار مردہ پرندے آنو۔ اللہ دے نبی نے آواز دیتی، جیڑے پرندے دا نام لے کے پکاریا او پرندے دا گوشت دا ٹکڑا تے قیمہ جیڑے پہاڑ تے سی اتھو اٹھ کے او دوسرے پہاڑ تے اڑ کے گیا، اسے پرندے دے جڑا قیمے دا ٹکڑا دوسرے پہاڑ تے سی او دے نال جا کے جڑ گیا، گوشت بھی پیدا ہو گیا، ہڈیاں بھی آگئیاں، بال بھی آگے، پر بھی آگے، پرندہ اڑ کے نبی دی تلی تے آ کے بیٹھ گیا۔ اس مردہ پرندے نو زندہ ہوندہ ویکھ کے رب دے نبی نو جڑی تسلی ہوئی، اللہ دے قرآن نے انہوں اطمینان فرمایا۔ فرمایا وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي، انہوں اطمینان کیا جاندے اَلَا بِذِكْرِ اللَّهِ تَطْمَئِنُّ الْقُلُوبُ۔ اللہ نے اس آیت مبارکہ چ لفظ اطمینان تے فرمایا اے نفس مطمئنہ۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے۔ یہ جے تینوں آل دی سمجھ نہ آوے تے قرآن پڑھ تے قرآن دی سمجھ نہ آوے تے محمد دی آل دے بوے تے آ جا۔ آؤ اے آیات لے کے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلی گئے۔ عرض کریے لاجپال دیا دتریا قرآن دی سمجھ نہیں آ رہی کہ اطمینان کنوں کہندے نے۔ میں تے تسا کسے حافظ صاحب کل، کسے قاری صاحب کل، کسے عالم کل، کسے پیر کل، کسے مدرس کل قرآن پڑھیا، پر حسین نے تو اس امی کل قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے۔ حسین الود کے قرآن دا قاری تے مفسر کون ہو سکتا ہے؟ اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ۔ اللہ فرماتا جی کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو پوچھو۔ اے نہیں فرما کہ اہل علم کو پوچھو، فرمایا اہل ذکر کو پوچھو۔ مولا علی فرماتے ہیں نحن اہل ذکر، فرمایا اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں۔ آؤ ذرا کربلا دے ٹبے تو چلیے، اجازت ہوئے تے پڑھو قرآن جو کھو سبحان اللہ۔ میں پورے 1 مہینے دے بعد تقریباً کم و بیش پاکستان آیا، تو مہینے دے بعد یعنی کہ اتھے جڑی امریکہ چ تقریرہ کی تھی اتھے علیحدہ نے، اور مدینہ شریف تے میں بالکل حاضری مکہ شریف پیش کر کے آ گیا۔ بڑے دن بعد میں تقریر کرن لگا، میں نو نہیں پتا میرے گلے دی کی حالت ہے، میں نو نہیں پتا تو سبحان اللہ کنی کو جوڑ کے رکھی ہے میرے واسطے، پر آج جڑے فیصلہ آباد آئے نے نا یہ بندے بڑے ڈاڈے جے نے سارے تے ٹوبے والے بھی، انہاں میں علامہ دینا ہے عزیشان صاحب نے کہ ہر سال ساڈے کول آوندے ہو تے بڑی سبحان اللہ کروا جاندے ہو، تے اے مخدومہ والے تواڈے کولوں بولے ہی نہیں، اینی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ آج جڑے جڑے بیلی ہاتھ نے نہ چکیا، سنے سٹیج والے نال دے بیلی دا بھی ہاتھ چکو تے اپنا بھی ہاتھ چکے اچھا جو بولو سبحان اللہ۔ میں دعا کرنا پیر صاحب علماء آمین فرمان قبول ہو جائے، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے آج عملے دا ٹکٹ ضرور لے کے جاؤ ہے۔ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آؤ ہے۔ ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر سال حج کر کے آؤ ہے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آج جاگ دیا محفل چی حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما۔ ہون کام میں تھے رکھا ہے، پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ آج گلہ خراب ہو جے لوگ پوچھن صبح تیرے گلے نو کی ہویا تے آخری راتی ذکر امام حسین ہوندہ سی میں سبحان اللہ کہتا رہا۔
اللہ نے ارشاد فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرما دینے انسان دی اکھ دے سامنے دی کائنات جڑ جاوے اس کم دی کیفیت دے اندر انسان اللہ دی یاد وچ سکون ملے انہوں اطمینان کیا جاندا ہے۔ نوجوانوں امام حسین دا قافلہ مدینہ تو مکے ور جا رہا ہو، میرا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو، قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو، قافلہ مکے تو کربلا بل جا رہا ہو، میرا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ 3 محرم نو کربلا چڈیرے لگے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ 7 محرم نو پانی بند کر دیتا گیا میرا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ 10 محرم دی فجر حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دے ابا دے بادو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دے اکبر دے لاش دے گھوڑے دوڑے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دے اصغر دے حلقے جتیر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر جکینا سکون پہ مل دے کہ سرنے دے دی نوک تے چڑھے آئے او اللہ دا ذکر کری جا رہے کری جا رہے انان کیا جاندہ ہے۔ نوجوانوں امام حسین دا قافلہ مدینہ تو مکے ور جا رہا ہو، میرا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ قافلہ مکے تو کربلا بل جا رہا ہو، میرا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ 3 محرم نو کربلا چڈیرے لگے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ 7 محرم نو پانی بند کر دیتا گیا میرا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ 10 محرم دی فجر حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دے ابا دے بادو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دے اکبر دے لاش دے گھوڑے دوڑے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ او دے اصغر دے حلقے جتیر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہا ہو۔ پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر جکینا سکون پہ مل دے کہ سرنے دے دی نوک تے چڑھے آئے او اللہ دا ذکر کری جا رہے کری جا رہے اینو اطمینان کہندے نے کہ ساری کائنات لٹی گئی سرنے دے دی نوک تے چڑھے تے او قرآن پہ پڑھ دے تے رضوی صاحب میں کہہ دے ماں جے کوئی ناراض نہ ہوئے تے جے انہوں ہی اطمینان کہندے نے تے پھر قرآن دی آیت دا ترجمہ اے نہیں باندھا کہ یا ایتھا النفس المطمئنہ اے دا ترجمہ پھر کران تے اے حسین او تسی بولے ہی نہیں سبحان اللہ ایسا اطمینان کنوں ہے اور گھر وچ ایک لاش ہوئے نا تے رات نیند نہیں ہوندی او دے سامنے 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانی ایک بھی نہیں سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں تے لاشاں دے ڈھیر وچ کھلو کے نا تے بڑے اطمینان نال آسمان ول ویکھ کے بس انہاں پہ پوچھ دے نے راضی ہیں نہیں سمجھتے ہور آسان کرا پتر دی لاش دیکھ لو کہ آسمان والویکے پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز آئی حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں اصغر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں اپنا ابا
نماز دے کے بھی راضیاں اونا محمد دے کے بھی راضیاں مدینہ چھڑ کے بھی راضیاں سکینہ روندی بیخ کے بھی راضیاں نیدے چڑھ کے بھی راضیاں عرض کی دیا لدس تو راضیاں فرما ارجی الہ ربک راضیتا مرضیہ فرمایا اجے بھی میری رضاواں پوچھن والے آؤ تو تے میرے نام مر چلے ہیں میں تیرے تے راضی آؤں جڑا قیامت تک تیرے نام پہ مر جائے میں اودے تے بھی راضی ارجعی الہ ربک راضیۃ مرضیہ فرمایا ہون تے سونیا جڑا تیرے نام دا نعرہ مار کے مر جے موت تے بھی راضیاں ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے کہ لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے گیا اکھا جڑی قیمت نانے دا دین بچے گا جب میں اس قیمت بچاواں گا اصغر بھی دینا پیا تو دیواں گا قرآن رب نے فرما ان اللہ یامرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا میں حکم دینا جدی امانت ہوگی انہوں دے دیا کروں خیانت نہ کرے آجے اکبر دیکھے آکھا تیری امانت تینوں ہی دیتا اصغر تیری امانت تینوں ہی دیتا قاسم تیری امانت تینوں ہی دیتا پھر قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا آکھا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا ساری کائنات لٹی گئی پر ایسا اطمینان ہے ایسا اطمینان ہے کہ نیدے دی نوک تے چڑھ کے بھی جدو کان لا کے یزیدیاں سنیا نا حسین دے لبا جو آواز ہے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ قرآن دی اس آیت دی آواز آ رہی قرآن دی آواز آ رہی حسین نیدے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے دسیا کہ بے شک پتر ٹر گئے نے پر میں نفس مطمئنہ نا نفس مطمئنہ ایسا اطمینان ایسا ذکر الہی دے اندر انہوں سکون پہ ملد ہے کہ پتران دی اللہ ساتھ کھلو کے خدا دا ذکر کری جا رہے آپ ساڑھے کل دو کربلا دے میدان دے دو چشم دید گوانے ایک سیدہ زینب ایک زین العابدین مد کوئی آنکھے کہ ہر تاریخ ہے نہیں ساڑھے کل دو چشم دید گوانے ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوڑیا اسی مکے پہنچے اسی مکے تو ٹوڑے تھے کربلا تک آئے کربلا چھ قربانیاں دیکھے اسی قیدی ہو کے تھے کوفے تک گئے کوفے تو نکلے تھے ملک شام یزید قید خانے چھ دمشق تک گئے آپ فرماتے نے پھر مڑ اسی واپس کربلا آئے تھے کربلا تو مڑ مدینے آئے آپ فرماتے نے اتنا طویل سفر 6 مہینے چکیتا تے اتنے طویل سفر دے اندر انیاں قربانیاں دے باوجود میں پورے سفر دے دوران اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑدا نہیں ویکھیا آئی پیغام حسین انہوں کہندے نہیں اطمینان کہ مدینے تو لے کے مڑ مدینے آؤں تک امام زین العابدین فرماتے ہیں کہ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھیا ویر نے نیدے دی نوک تے چڑھ کے قرآن پڑھیا تے بہن نے سجدے کیتے اور جڑے مقام تے عورتاں وین کر دیا نا انہاں مقامات زینب سجدے پہ کر دی واہ زینب تیری عظمت نو سلام ہے میری ملت دے نوجوانوں اج میں تو ہنو کربلا تو بعد والی کربلا سنا رہی ہے اس واسطے میں آج اس آیت دا انتخاب کیتا میرا دل کرتا ہے میں تو انہوں جلدی کربلا دے بیدانے چلے جاواں رضوی صاحب جدو امام علی مقام دی شہادت ہوئی نا 10 محرم الحرام نو تو امام علی مقام دی لاش تے جدو گھوڑے پہ دوڑ دے سانا اس ویلے اثر دی نماز دا ویلا تے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے نے تے خیمے وچ امام حسین دی بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی ایتھے کہنا سی سبحان اللہ او در ویر دی لاش تے گھوڑے دوڑے تے بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی ظالم یزیدیاں نے جدو حضرت امام علی مقام دے خیمے نو اگ لا دیتی نا تے پردہ دار بیبیاں ایک خیمے چو نکل کے دوسرے تے دوسرے چو نکل کے تیسرے چو جا رہی ہیں
ادھر بابا دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے سیدہ سکینہ خیمے دے دروازے چ کھلو کے نا بابا بابا پکار کے رو رہی. تسی گھروں آئے ہو نا میں روزانہ جدو گھروں نکلنا نا تے رضوی صاحب بھی گھروں نکل دے رہے تسی کماں تے جاندے ہو تے ساڑیاں بیٹیاں پوچھ دیاں نے باپ بیٹی نو آکھے نا بیٹی آج میرے کپڑے استری کر دے تے بیٹی پہلا سوال کر دیئے ابو جی کتھے چلے ہو باپ دسے نا میں فلان جگہ چلے تے بیٹیاں ٹورن لگیاں پوچھ دیاں ابو جی کدوں آؤ گے کیونکہ تیاں نو پیوہاں دیاں اوڈیکاں کو وکھری ہیں اوڈیاں یار تیری تو میری بیٹی سن روز پوچھ دی ابو جی کدوں آؤ گے سینے تے ہاتھ رکھ کے دسی جدو حسین ٹورے عمر گئے تو سکینہ نہیں پوچھے آوے گا ابو جی کدوں آؤ گے ساڑیاں بچے نو پتا ہوندہ تھوڑی دیر بعد بابا نے آ ہی جانا ہے انہوں پتا سی صبح دا جڑا جاندہ مڑ آؤندہ کوئی نہیں اس 7 سال دی بچی دے حوصلے بے میری ملت دے نوجوانوں سیدہ سکینہ نے جدو باپ دی لاش تے گھوڑے دوڑ دے بکھے تھے آپ رو رہی ہیں تے گزر دیاں ایک یزیدی سیدہ سکینہ دے کنہ دیا سونے دیا بالیاں اتار کے لے گیا جدو نے بالیاں کھچیاں تے سیدہ سکینہ دے کن مبارک زخمی ہو گئے سیدہ سکینہ دوڑ کے اپنی پھپھو زینب دکھنے میں جائیاں تے زینب اثر دی نماز بھی پڑھ دی آپ نے ادھر سلام پھیریا تو سکینہ رو رہی ادھر سلام پھیریا تو ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے سیدہ زینب نے پہلے تے سکینہ نو گود وچ بٹھا کے متھا چوم کے سینے لایا سکینہ کہنے لگی پھپھو اماں ایک یزیدی میرے کنہ دیاں بالیاں بھی لے گئے متھا چوم کے فرما دیے سکینہ تھوڑا جا صبر ہور کر لے وکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نا دیاں معافلہ کر دی رہے گی میرے نانے دی امت تیرے نام دے لنگر وڈیا کرے گی سکینہ نو سینے لا کے سیدہ زینب نے ادھر وکھیا تے پانی دا پیالہ عورت نے پیش کیتا تے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو پانی وکھیا تے ویر دی پیاس یاد آئی رو کے تے کربلا بل بے کے فرما دیا بی بی جی دا حسین ورگا بھائی دنیا تو پیاسا ہی ٹر جائے اس بہن کو پانی نہیں پیتا جاتا اس عورت نے عرض کی تھی حضور میں کوئی بیگانی تو نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں اپنی شہادت دے کے کربلا چے حصہ پا گیا شہیدو اور سیدو میرا پانی قبول کرو میرا بھی کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا خیال آیا کہ سکینہ نو پانی نہ پیلا ماں لبا دے نال لگایا تو سکینہ پیالہ ہٹا کے تو کہنے لگی پھپھو امی پہلے تو سی پی لو فرمایا سکینہ تو چھوٹی ہے نا پہلے تو پی لے سیدہ سکینہ کہنے لگی پھپھو امی پھر انج کرنے او ویر زین العابدین آج 3 دن گزرے بخار نال بے ہوش ہے انہوں پانی نہ پلا کے آگیا سیدہ سکینہ نو نال لیا تے پیانی دا پیالہ پکڑ کے سیدہ زینب امام زین العابدین دی خیمے چاہیاں بخار دی شدت حدت نال حضرت امام زین العابدین تے غشی تاری ہے ہلا کے فرما دیا اٹھ پترا تو یتیم ہو گیا لبا دے نال پانی دا پیالہ لگایا تے امام زین العابدین دی اکھیاں بخار دی شدت نال نکھل رہی ہیں اشارہ کر کے فرما دے دکھیاں نال پیار کرنا والے تو کون ہے فرمایا تیری پھپھو زینب آئیاں پتر پانی پی لے امام زین العابدین پانی دا پیالہ ہٹا کے نہ تے کہنے لگے پھپھو اماں تو ساں پیتا کہ نہیں تے آپ فرما دیا تو چھوٹا ہے نا پہلے تو پی لے امام زین العابدین کہنے لگے پھپھی امی کے پہلے چھوٹے آپ پینا ہے پھر انج کرو میری بہن سکینہ میں پانی پیلا دیو سیدہ زینب فرما دیا میں سکینہ دے لبا دے نال پیالہ لگایا تے سکینہ کہنے لگی پھپھی ماں میرے ویر زین العابدین پیلا دیو فرما دیا میں پانی پیلایا نہیں پیندا وہ کہندا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے سکینہ نے پانی دا پیالہ پکڑیا کربلاؤں دے میدان ول دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتھے چلی ہیں اڑ کے کہنے لگی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی او تے میرے نالوں بھی چھوٹا ہے بابا نے انہیں اوتھے دفن کیتا ہے میں اپنے ویر اصغر نو پانی پلان چلی سکینہ کربلا دے میدان ول دوڑی سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی تپدی ریت ڈل گیا کربلا دی تپدی ریت نے پانی پی لیا حسین دی سکینہ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے اے طاقت ہوں گیا
انہیں زور نہیں لایا وہ بیٹھے ہیں من رضائی دنیا تو پیاسے تر گئے وہ تین دنیا دے شاہی دنیا تو پیاسے ٹر گئے تین دنیا دے سائی میری ملت دے نوجوانوں سیدہ سکینہ نو دوڑ کے جا کے نا سیدہ زینب نے چکیا تے سینے لگا کے خیمے چاہیاں تھپکی دے کے سلایا تے ادھر دور کدھر مغرب دی اذان دی آواز آئی سیدہ زینب نے مغرب دی اذان نواز پڑھی نا تے آپ فرما دیا کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھا گیا آپ فرما دیا منو خیال آیا کہ جنگل بھی ابان تے ریگستان ہے ساڑیاں لاشاں بکھڑیاں نے تے کدھرے کوئی جانور آکے یا کوئی ظالم آکے یزیدہ لانتی کوئی یزیدی ساڑیاں لاشاں دی بے حرمتی نہ کرے سیدہ زینب نے امام حسین دی تلوار پکڑی تے لاشاں کٹھیاں کر کے لے آندیاں میری ملت دے نوجوانوں سا عورت دا حوصلہ بیکھو لاش بیکھے تے عورتہ چیخا مار کے رو دیا نے پر سیدہ زینب نے لاشاں دے ڈھیر لگا لے تے تلوار حیدری پکڑ کے نا تے آپ اس طرح کر کے لاشاں دے پیرے پہ دے دیا نے ادھی رات دا ویلا ہویا نا اچانک سیدہ زینب نے دیکھا کہ شتر سوار آ رہا آواز دے کے فرما دیا آن والے آ ذرا دھیان العامی اگے مدینے دے مسافر ستے ہوئے نہیں اگے محمد شیر ڈٹے آرام کر رہے نہیں آن والا قریب آیا تو دے چہرے تے نقاب ہے دو لاشاں والی اشارہ کر کے کہنے لگا اللہ شاہ کے دیا نے رو کے فرما دیا میں پردیشن دے بیر حسین دے پتنا دیا لاشاں نے انہیں دو نکیاں لاشاں والی اشارہ کر کے پوچھیا آؤ کے دیا لاشاں نے تو رو کے فرما دیا میں پردیشن دے پتنا دیا لاشاں نے آن والا ٹور پہ آتے سیدہ زینب آواز دے کے فرما دیا آن والے آ سادہ تے پوچھ لے آئی تے جانتی والی دس جب تو کون ہے سیدہ زینب فرما دیا جاندے جاندے انہیں چہرے تو نکاح بٹایا تے نکاح بٹا کے فرمان لگے تجھ غریب دا نانا بچیڑی تیرا پیرا دیکھنے آیا اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہایا نوجوان گیا محرم دی رات اے حسین دی بین زینب نو پتا یا خدا نو پتا کہ میں سیدہ زینب نے رات اپنے ویر دے باج گزاری اے لمبی رات دی چھوڑے والی تے گزری سے بریابی خبر لے آوے کون محمد یہ سجنا دور گیا محرم دی جدو دن طلوع ہویا نا تے یزیدیہ نے امام علی مقام دا ایک اونٹ ذبح کر کے نا تے او دا گوشت بنا کے سالن بنایا تے روٹیاں پکا کے جدو سار لشکر کھانا کھان لگے نا تے او سارا سالن خون بن گیا ایک یزیدی نے آکے امام زین العابدین کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے آپ نے فرمایا میرا تو کوئی اونٹ بیمار نہیں وہ کہنے لگا کہ اسا تیرا ایک اونٹ ذبح کر کے سالن بنائے تو جدو سارا لشکر کھانا کھان لگے تو وہ سالن خون بن گیا آپ نے تڑپ کے فرمایا اس ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی یزیدی کہنے لگے او جڑا اونٹاں دی قطار چ پنجویں نمبر تے کھڑا سی نا سا او اونٹ ذبح کیتا ہی امام زین العابدین دی چیخ نکل گئی تو رو کے فرماندے نے ظالمہ او اونٹ کیوں ذبح کیتا ہی اس اونٹ تے بیٹھ کے مدینیوں میرا اکبر مدینیوں آیا سی آپ نے فرمایا لو خون خدا دی قدرت دی قانون بدل گئے جے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا اور رب دی قدرت دا فیصلہ اے کہ حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہوئے گا فرمایا اساں جتنے دکھ
ویکھنے سن ویکھ لے ہن امتحان دین دی باری تہاڈی آ گئی جی رب نے ہن حسین دا کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا نوجوانوں 11 محرم دا دن گزریا 12 دا گزریا 3 دن یزیدیاں نے امام علی مقام نو شہادت تو بعد 3 دن کربلا دے میدان چ گزارے یزیدیاں نے اپنی لاشاں نو دفن کر لیا پر امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں انجی کربلا دے میدان چ بکھریاں رہ گئیاں 3 دن دے بعد اچانک ایک یزیدی دی آواز آئی انہاں نو قیدی بنا لو رسول اللہ دے بیٹے حضرت امام زین العابدین دے ہاتھاں وچ ہاتھ کڑیاں تے پیراں وچ بیڑیاں پہنا کے تے آپ نو جدوں گلے چ لوہے دا توق پہنایا گیا پردادار رسول اللہ دیاں دھیاں نو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا اونٹاں دی کتار پہلے اونٹ دی مہار امام زین العابدین دے ہاتھ تے دوسرے ہاتھ چ باپ دے سر والا نیزہ پیراں چ بیڑیاں ہاتھاں چ ہاتھ کڑیاں ایک ہاتھ چ اونٹاں دی مہار ایک ہاتھ چ باپ دے سر والا نیزہ باپ دے سر وچ خون پتر دے چہرے تے پیا ڈگ دے پیچھے ویکھ دے نے تے پردہ دار محمد دیاں دھیاں نظر آؤندیاں نے اگے ویکھ دے نے تے باپ دا سر نظر ہی آوندا 14 سال دی جے عمر ہے بخار دی شدت ہے دکھ کدے ویکھے نہیں سن میری ملت دے نوجوانوں اور آخری اونٹ تے حضرت سکینہ نو بٹھایا گیا جدو قافلہ ٹرن لگا نا تے سیدہ زینب پکار کے فرما دیا بیٹا انہا ظالمہ نو کہہ کے تیرا اونٹاں دی کتار نو گزار دیا میرے ویر دی لاش کو لگترے آ جائے پہ جاندی واری ویر نو آخری سلام کہہ جاواں میری ملت نوجوانوں امام زین العابدین جدو اونٹاں دی مہار پڑھ کے ٹورے نہ کربلا دے میدان چوں نوجوانوں نے کیڑا رنگ دیواں بی بی زینب قید نہ بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا لد قبر رسول دی حلی امام زین العابدین جڑے بل محرہ پکڑ کے جا رہے رستے دے اندر آپ نے بکھے آؤ ایک کسائی بکری پہ ذبح کر داؤ انہوں فرمان لگے ہوئے کسائی آؤ اس بکری نو پانی پلائے کہ نہیں کہن لگا میں نہ مسئلہ یاد ہے جانور نو ذبح کریے پہلے پانی پلا کے کری داؤ کہن لگا میں اس جانور نو پانی پلایا امام زین العابدین فرما دینے او کفیو کتنے ظالموں جانورانو پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر دیتا آج امام زین العابدین رو دیا قافلے دے نال جا رہے ایک بابا قریب آگے کہنے لگا مڑیا رونا تینوں کلے نو دکھ نہیں ہے تو کلہ قیدی نہیں بنیا اللہ دے نبی بھی قیدی بنے نہیں حضرت یوسف بھی قیدی بنے نہیں اللہ دے نبی بھی روندے رہے نے تو کیوں پہ رونا ہے امام زین العابدین نے فرمایا بابا یوسف بھی قیدی نے میں بھی قیدی بنیا ہوں پر میری تے یوسف دی قید تے بڑا فرق ہے آپ نے فرمایا قید یوسف دی تے قید عابد دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید کلا ہویا میرے نال میں پردے دارا پھر 40 سالہ پچھو یوسف مل پیا باپ تے بھائیاں پر روز قیامت کر دے گیا میرا باپ جدا بابا کہنے لگا کیوں رونا ہے چپ کر جاؤ بابا کہنے لگا نہ رو چپ کر جاؤ امام زین العابدین فرمان لگے بابا
رضوی صاحب نے بھی ویکھا تے میں ہن پرسوں مدینے ویکھ کے آیا امام زین العابدین نے جدو کربلا تو واپس آ کے مدینے گھر بنایا جنہوں بیت الحزن کیا جاتا ہے اج بھی جاؤ تے مدینے وہ گھر اج بھی موجود ہے تے اسے حالت چ موجود ہے اس گھر دے نال ایک چھوٹا جا کمرہ علیحدہ ہے اج بھی مدینے موجود ہے وہ کمرہ جنہوں بیت الحزن کیا جاتا ہے اس کمرے چ بیٹھ کے امام زین العابدین اپنے ابا جی نے یاد کر کے روندے سن تاریخ پڑھ کے دیکھ لو تاریخ دے اندر 5 انسان ایسے نے جڑے سب تو زیادہ روئے نے ایک آدم علیہ السلام جدو جنت و زمین تے آئے تے جنت دے وچ تھوڑے چ روئے 350 سال روندے رہے دوسرے حضرت یحییٰ علیہ السلام اللہ دے خوف چ روئے تیسرے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے بعد اپنے ابا جی نے یاد کر کے روئے ایک حضرت سیدہ زہرا پاک اپنے باپا جان دے وصال دے بعد لگاتار 6 مہینے روئیاں تے ایک رسول کریم اپنی امت دے قوم میں روئے میری ملت دے نوجوانوں امام زین العابدین روئے تے بابا کہہ لگا نہ رو تے آپ فرما دے بابا قرآن پڑھے کہہ لگا سونے میں پڑھے تے آپ نے فرما سورہ یوسف اچھ نہیں پڑھیا کہ یوسف ایک بچھڑیا سی یعقوب دا تے قرآن کہندا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماتا دکھ چ رو رو کے باپ دیاں اکھاں نبینا ہو گئیں فرمایا او دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے فرمایا میں نہ رو میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے نے امام زین العابدین قافلے دی قیادت کر دے جدو کوفے دے بازار چ گزرے نا چک والے او یزید نے اعلان کرایا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو انہیں آنے دسیا کہ رسول اللہ دیاں دھیاں قیدی بن کے آ رہی ہیں انہیں معاذ اللہ العیاذ باللہ نقل کفر نہ باشد انہیں آکھیا میری حکومت دے باغی آ رہے ہیں میں زمانے نے دسنا ہے کہ جڑا میری حکومت نہ بغاوت کرے گا او دا میں حال کراں گا تے کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو کوفے والے کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھ رہے رسول اللہ دیاں دھیاں قیدی بن کے کوفے دے بازار چ گزریاں اے اوہی کوفہ سی جتھے سیدہ زینب اپنے بابا مولا علی نہ لائیاں جدو مولا علی خلیفۃ الرسول بنے دار الحکومت آپ نے کوفہ بنایا تے زینب اپنے بابا جانا لائی تے لوگاں نے پلا دیا پتیاں نے چھاور کیتیاں اے سیدہ زینب کوفے دی گلی وچ ایک گھر دے وچ بیٹھ کے جدو درس قرآن دے دیا سانا تے سارے کوفے دی عورتاں اس زینب دا درس قرآن سننا دیا سانا کہ علی دی دھی درس قرآن پہ دے دیئے اج اوہی کوفہ ہے اوہی گلی ہے او دو شہزادی بن کے گزری اج قیدن بن کے پیاں گزر دیا نے لوگ کھجوراں پہ سڑ دینے ایک کھجور آکے تے سیدہ سکینہ دی گود چڑھ گئی انہیں دینہ دی پکھی تے پیاسی سکینہ نے کھجور اٹھائی تے کھان لگی تے سیدہ زینب نے انگلی منہ چ ڈال کے کھجور نکال لی تے فرما دیا نا بیٹی ایک ادھر صدقہ ہی نہ دے دے ہون تے اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے کیونکہ سارا جگ ساڑھے صدقیاں تے پال دے آپ نے فرمایا بیٹی نہ کھا تھوڑا جو صبر ہور کر لے دیکھی قیامت تک تیرے نام دے لنگر بڑھ دے رہن گے میری ملت دے نوجوانوں اچانک ایک گھر چنا ایک مائی وڈیری نکلی او دی تلی تے 2 سکی روٹی دے ٹکر نے او مائی ٹوری ٹوری سیدہ زینب دے قریب آئی تے سواری وال ویکھ کے نا تے انج کہنے لگی بیٹی تو قیدر بھی لگنی ہے مسافرہ بھی لگنی ہے تے بیٹی تو بھوکی تے پیاسی بھی لگنی ہے تے آ سکی روٹی دے ٹکر کھا لے ڈوبا ٹیک سنگ والے او زینب جڑے حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے تے عبداللہ بن جعفر ہوئے جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے تے بہن حسن حسین دی ہوئے دھی علی تے زہرہ دی ہوئے دوتری کمبلی والے دی ہوئے ایڈی سخیہ سے کہ او دے بوے تے ہر بیلے منگتیاں دیا قطاراں لگیا رہ دیا سن تے اینا وڑ دی سی کہ ایک دن حسین برگے سخی نے بھی آکے آکھیا زینب بہن اینا نہ بڑھیا کر تھوڑا بچہ لی بھی جوڑ کے رکھ تے زہرہ دی بیٹی نے مسکرا کے آکھیا ویرہ میں نو انج لگ دا رب میں نو دین دا ہی ونڈن واسطے اے او زینب پر آج سکی روٹی دا ٹکر لے کے مائی آئی تے انہیں انج کر کے ٹکر پیش کیتے نا تے کہنے لگی بیٹی روٹی کھا لے سیدہ زینب نو مدینہ یاد آ گیا تے ہاتھ مائی دا ہٹا کے فرما دیا نے اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے
اسی ونڈن والے ہاں مائی بڑی حیرت نہ بے کے کہہ لگی بیٹی تو کون ہے تے آپ فرما دیا نے اماں کہہ دیا ذاتاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہہ لگی میں تینوں ایویں نہیں پوچھ دی میں تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے تیری تے آواز مدینے والی فاطمہ نال مل دی ہے اج اینے مہینے دے بعد جدو پردیساں چ ماں دی یاد آئی نا تے سیدہ زینب رو پئیاں تے آپ مائی نو پکڑ کے نا تے مائی دے دروازے دے وچ ہی بیٹھ گئیاں تے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی کی دساں جدو جوان سا مدینے وسدی رہی ہوں میں سیدہ زہرا دے گھر برتن دھوندی رہی ہوں آپ نے فرمایا اماں نہ بیلے دی کوئی گل سنا دے مائی کہنے لگی ایک دن میں برتن پہ دھوندی ساؤں سیدہ زہرا نے فرمایا بی بی کتھے دے رہنا والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں میں عرض کی دی سیدہ روندیاں کیوں آپ نے فرمایا بی بی روز دیاں گلاں نے سیدہ فرمان لگیاں میرا ایک کام کر دے میں عرض کی دی سیدہ کم کرو آپ نے فرمایا کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں تے قیدیاں دا قافلہ گزرے گا انہاں قیدیاں نو پانی پلا دے میں انہاں نو پیاس لگی آوے گی انہاں نو جے ہو سکے کھانا کھلا دے میں انہاں نو بھوک لگی آوے گی آج میں وڈیری ہو گئی ہوں اچانک اعلان ہویا قیدی پہ گزر دے آئے نہ نبی دی بیٹی دی یاد آئی نہ دیکھیا کھانا کوئی نہیں اس کی روٹی دے ٹکر ملے وہ ٹکر لے کے آ گئی ہوں سیدہ زینب روئی جا رہی ہوں فرمایا اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سنا مائی کہنے لگی بیٹی کی دساؤں جدوں مدینے بسدی رہی ہوں سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی انہوں میں لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو پئی ہوں مائی کہنے لگی بیٹی رونی کیوں ہے فرمایا اماں تو پوچھے سی میں کون آؤں جنہوں لوریاں دیندی رہی ہیں میں اوہی زہرا دی بیٹی زینب آؤں مائی دیاں چیخ نکل گئی ہوں رو کے کہنے لگی ربا کڑے دن وخینی جنہ دا نام بھی کدے لوگوں نے بازار تے نہیں سی لے آؤ اے ظالم نبی دیاں دیاں بازاراں چلے لے آئے نہیں قدم پھڑ کے کہنے لگی سیدہ ہے میں کوفے دیا ہوں پر میں کوفی نہیں نہ بے وفا نہیں تیری ماں بھی نوکرانی آؤ عرض کر دیا نے سیدہ میں نو پا دعا نہ دیا جائیں میرے لی جاندی بری دعا کری جاؤ سیدہ زینب نے ڈولی پھیلا کے عرض کی تھی نیلی چھت والے آؤ آج بڑی دیر دے بعد پردیساں سے سمائی نے سانو اپنا پرونا بنایا ہے عرض کر دیا نہیں یا اللہ کہ میں پردیساں جنہیں سانو اپنا پرونا بنایا ہے جب معاشر دا میدان آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے سیدہ زینب دے قدمات دے کے چیخ ہماری کہ مائی دی روح پرواد کر گئی کہ ملک جنا تھی شرما کریں دیں رب کرے بڑے آیا قیدی بن کے شام میں چلی آؤ او علی دیاں جامعہ ملک جنہ تھی شرما کر دے رب کرے بڑے آئیوں آج قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیوں قافلہ گزر گیا کوفے چو جی میں گزریا بڑے واقعات نے پھر کدے عرض کرانگا ایک جنگلی چو گزرے یزید دے دربار دا خولیو دا فوجی کہہ لگا ابن سعد کے اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے اجازت دے میں تے آج رات تسی جنگل چو گزار رہی ہیں تے میں اپنے بچیاں نو میلاواں تے آج میں نو اجازت دے میں تے میں ایک رات اپنے گھر نہ گزاراواں او ٹریا تے ابن سعد نے امام حسین دا سر بھی انہوں دے دیتا تے کہنے لگا اس سر اقدس لے جا تے انہوں ذرا سنبھال کے رکھی
کتابہ چاہتا ہے کہ خولی جدو ادھی رات ویلے اپنے گھر پہنچے آتے انہیں وکھیا کہ سارے بچے وہ دی بیوی آرام کر رہے. انہوں خیال آیا کہ حسین دا سر کتھے رکھا. انہیں اپنے تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور دے اندر رکھ کے ڈھکن بند کر کے تے جا کے کمرے چ لیٹ گیا. کربلا دی تاریخ دی کتب وچ لکھیا کہ اس خولی دی بیوی بڑی تہجد گزار تے بڑی نیک اور اس او تہجد دی نماز پڑھنے واسطے اٹھی تو نے ویکھیا کہ تندور دے سوراخ چوں اگ دے شولے پہ نکل دے. انہوں خیال آیا کہ میں تے رات تندور بجھا کے سوتی سا. انہیں دوڑ کے آکے جدو ڈھکن اٹھایا تو دی چیخ نکل گئی کیونکہ آ جڑا تندور دے وچوں پہ نکل دا اگ دے شولے نہیں حسین دے متھے دا نور پہ چمکدا ہے. انہیں امام علی مقام دا سر اقدس نکالیا تے او دے چوں کربلا دی ریت زلفان چوں چھاڑی. دوڑ کے کمرے چ گئی تے خولی دے منہ تے تھپڑ ماریا. ان نیند خمار چ اٹھیا اپنی بیوی نو کہنے لگا منو کیوں ماریا. او کہنے لگی بے ظالمہ کتھوں آئے ہیں. کہنے لگا میں حکومت دے باغیاں نال جنگ کر کے آئے ہیں. کہنے لگی ظالمہ جنہوں باغی پیا کہنا تینوں نہیں پتا مسجد نبوی دا نمازی ہے. کہنے لگی او بیخ ظالمہ محمد دی زارہ رون دی آئی ہے. او بیخ ہمہ خدیجہ پہ رون دیا نہیں. او بیخ سیدہ مریم رون دیا آئیاں تے سیدہ آسیہ بھی رون دیا آئیاں. انہیں آکھا کہ تو حسین نو کیویں جاننی ہے. کہنے لگی حسین نو کون نہیں جانتا. کہنے لگا تو تے کدے کوفے جو باہر نہیں گئی تینوں حسین تو کیویں پتا. کہنے لگی ظالمہ یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی سا. کہندی جدو میں حج کر کے حجر اسود چمن واسطے گئی تے اتھے رش بڑا سا. میں تھوڑی دیر پیچھے ہٹ گئی کہ رش تھوڑا بگا تے حجر اسود چمہ گئی. اچانک میں دیکھا کہ ایک نوری شکل والا کعبے آیا تے لوگ حجر اسود چھڑ کے قدم چمن لگ پے. تے میں حجر اسود نے چم کے لوکاں نو پوچھیا اے حجر اسود نو چھڑ کے کدے قدم چم دیو اے کون ہے. لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا. کہنے لگی میں نہیں پتا. لوگ آکھیا بی بی حجر اسود نو تے نبی نے ایک بار چمے نا اے اوے جنہوں نبی نے 8 سال چمے ہیں. اے حسین ہے. کہنے لگی وے ظالمہ وے دنیا دی دولت لی حسین نو ذبح کر چھڑے. کہنے لگی لانتیا جے حسین دی قدر وکھنی ہے نا تے حسین دی ظلف دا ایک وال کٹ کے مدینے لے جاندوں. تے کہنے لگی ظالمہ جو مگدہ مدینے والے تینوں دے کے حسین دا وال لے لینا سی تو دنیا دی دولت واسطے حسین نو شہید کر دیتا. کہنے لگی جا بے ظالمہ تیرا میرا رشتہ ہی کوئی نہیں. میں قیامت نو محمد دی دھی نو منہ کڑا بکانا. بی بی اپنے دروازے وال بات ٹوڑی نہ تے خولی دوڑ کے بی بی دے قریب آیا تے کہنے لگا کتھے چلی ہیں اپنے بچیاں دا تے خیال کر. کہنے لگی ظالمہ تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کروں. میرا تیرا کوئی تعلق نہیں. میں محمد دی دھینوں قیامت نو کو جواب دے گا. کتابہ چ لکھا کہ خولی دی بی بی چلی گئی. انہیں جنگلاں وچ ڈیرے لگا کے ساری زندگی حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے گزار دیتی. خولی سویرے سارے اقدس حسین دا لے کے جدو لشکر آیا تے ابن سعد نو کہنے لگا میرا دین بھی گیا تے میری دنیا بھی گئی. گھر بھی اجڑ گئے. الگرد امام علی مقام دا سارے اقدس لے کے جتھو جتھو گزر دینے لوگ لان تان کر دینے. قرآن اللہ نے فرما ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لہم عذابا مہینا. اللہ فرماتا جڑا اللہ تے رسول نو اذیت دے وے او لعنتی ہے. میں نے سچی دسو پڑھے لکھے بیٹھے ہو وہ جڑے کہندے رہے کہ یزید تے لعنت نہیں کرنی چاہیے. یزید نے جب حسین دا سر اتاریا انہیں رسول نو اذیت دیتی کہ نہ دیتی. تو جے انہوں رسول اللہ نو اذیت دیتی ہے تو قرآن کے اندر ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ. جڑا اللہ تے رسول نو اذیت دے دکھ دے او لعنتی ہے دنیا تے بھی تے آخرت وچ بھی. تے یزید نے کملی والے دے دل نو دکھ دیتا ہے کہ نہیں دیتا. رسول اللہ نو اذیت دیتی کہ نہ دیتی. الگرد قافلہ جدو یزید دربار چ پہنچیا نا
تے یزید اپنے تخت تے بیٹھا امام علی مقام دا سر اقدس ٹھال چ رکھ کے یزید دے سامنے پیش کیتا گیا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری. ایک صحابی رسول بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے تے فرمان لگے ظالمہ نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نو چوم دیاں ویکھے. کیا لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیتا. فرمان لگے ظالمہ صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پڑے آئے. امام زین العابدین نو بیڑیا تے ہتھ کڑیا پہنا کے یزید دا دربار چ پیش کیتا گیا. امام ابن کثیر نے لکھا کہ یزید امام زین العابدین بلوے کے کہنے لگا ڈھول بجاؤ تے نکارے بجاؤ میری فتح دے جھوٹی فتح دے نکارے بج رہے ڈھول بجائے جا رہے. امام زین العابدین نے کہنے لگا تسی ہار گئے تے میں جت گیا. آپ نے فرمایا کیویں؟ کہنے لگا آو بیخ تیرے باپ دا سر تھالے جتے میں تخت تے بیٹھا آو بیخ میرے نکارے تے ڈھول پہ بج دینی. انہیں نہ گیا تے ادھر جامعہ مسجد دمشق دے وچ اذان دی آواز آئی. آپ اذان دی سو آواز سنی تے جدو مؤذن نے کہا اللہ اکبر اللہ اکبر. امام زین العابدین نے بھی جواب فرمایا اللہ اکبر اللہ اکبر. مؤذن نے کہا اشہدو ان لا الہ الا اللہ. آپ نے فرمایا اشہدو ان لا الہ الا اللہ. مؤذن نے کہا اشہدو ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں کھڑکا کے فرمان لگے اذان دین والے تینو محمد دی قسم یہ تھی چپ کر جاؤ. اور مؤذن چپ کیتا تے آپ یزید نے مخاطب کر کے فرمان لگے اے اذان چ تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے؟ یزید تو جواب نہ بنیا تے کہنے لگا نانا تے تو اڈا ہی ہے. آپ نے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئی. کہنے لگا کیوں؟ آپ نے فرمایا حسین کو تیرے تخت واسطے لڑے آئے. فرمایا انہیں تیرے تخت تے بہ کے کی کرنا ہو جڑا محمد دے موڑیاں تے بہ جاوے. فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تے تخت بنا دے وے. تے کہنے لگا کیوں لڑے آئے؟ فرمایا تو تے اپنے تخت واسطے لڑے ہیں پر حسین لڑے آئے کہ میرے نانے دی اذان ہوندی رہے. فرمایا آ جڑے تیرے نکارے تے ڈھول پہ وجدے نے نا انہاں نے اج شام ویلے بند ہو جانا ہے پر آؤ ویکھ ساڈے نانے دا نکارا پیا وجدا ہے. فرمایا ساڈے نانے دا نکارا آج بھی پیا وجدا ہے. ساڈے نانے دا نکارا کل بھی وجنا ہی تے ساڈے نانے دا نکارا قیامت تک وجے گا. تے جب تک مسجد مینار جو اذان دی آواز آوندی رہے گی تو ہاریا رہے گا تے حسین جتیا ہی رہے گا. کیونکہ ہار دے اونے جنہ دا نسب العین ہار جائے جت دے اونے جنہ دا نسب العین جت جائے. یزید دا نسب العین ہار گیا حسین دا مقصد تے نسب العین جت گیا. یزید ہار گیا حسین جت گیا. کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آدادی حیات کا یہ سرمدی اصول. چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول. قافلہ مدینے آیا آؤ میں آخری گلہ کرے سوالے دیا پھر کدے آیا تفصیلاً گفتگو عرض کروں گا. دروازہ کھڑ گیا امام زین العابدین دا. آپ نے فرمایا کون؟ برو آواز لجپال میں نو فلان چیز چاہیے. آپ نے فرمایا جو چاہیے لے جا. اور لے کے ٹریا تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا لگدا تو میں نو پہچانے آنے. مسکرا کے فرمایا جدو پہلے دن میرے بوے منگتا بن کے آیا تھا میں تینوں اس دن پہچان گیا تھا. کہنے لگا دسو میں کون ہوں؟ فرمایا جدو کربلا چ میرے بابے دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سنت ایک گھوڑے تے تو بیٹھا سا. تو یزید دا فوجی سے تو میرے باپ دا قاتل ہے. انہیں حیرت نال آکھیا تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہوں؟ فرمایا پتہ ہے. تو کہنے لگا میں تو تیرے بوے جدو بھی منگن آیا تو میں کدے مینا نہیں ماریا تو میں کچھ نہ کچھ دے کے بھیجیا جے. سونا علی دے پوترے دا جواب. آپ نے فرمایا کربلا چ سی تیرے پرونے ساں مدینہ تو ساڑھا پراؤنا ہے. جو تو اپنے بڑیاں تو سکھیا سی تو او کیتا سی جو میں اپنے بڑیاں تو سکھیا میں وہی کری جا رہا. آج حسینی کردار آج حسینی کردار. امام زین العابدین نے جدوں خلیفہ عبد الملک بن مروان دے دور چ قید کیتا گیا دوبارہ تے آپ نے بیڑیاں پھر پہنائیاں گئیاں تے ہتھ کڑیاں دوبارہ پہنائیاں گئیاں خلیفہ عبد الملک بن مروان دے دور چ. حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ایک شاگرد وہ بھی وقت دے بہت بڑے امام سن. وہ بھی آپ دے نالی قید سن تے بیڑیاں بے کے کہندے نے سیدو کدو تک بیڑیاں پاؤ گے؟
او سیدو کدے تواری جگہ منو بیڑیاں پہ جان تے میں قیدی ہو جاواں تسی تے اپنے گھر جاؤ اب میرے بال ویکھو امام زین العابدین نے انج کر کے بیڑیاں بال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے جا پئیاں انہیں ہاتھ جوڑ کے تے عرض کی تی لاج پالا ایتھے ٹور دیاں ایک لمحہ نہیں لگایا اتھے کربلا تو بیڑیاں پا کے ٹوریا سا تے دمشق تے شام تک چلا گیا سا اتھے کہ اس کی نسان توڑیاں امام زین العابدین نے فرمایا اتھے تیری میری گل ہو رہی ہے اتھے او دی تے میری گل پہ ہوں دی سی جڑے محرم راز حقیقتاں دے وہ راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں وکھیا او کرن گلا جنہ ویکھ لیا یہ تے بول دے ہی نہیں اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے فرمایا تھے تیری میری گل ہے اتھے او دی میری گل سی امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے کربلا دے میدان دے بعد ساری زندگی مدینہ طیبہ اپنے بابا جان تے کربلا نو یاد کر کے رو دے رہے گرامی قدر حضرات کربلا دے بعد کربلا سی وہ امام زین العابدین تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے دیکھی میں آج دی اس محفل دے انعقادو تے جناب نو اور انہ دے دیگر رفقانو حدیہ تبریک پیش کرنا اور دعا گوہاں کہ اللہ کریم ساڑی سب دی حاضری نو قبول فرمائے طبیعت ناساز ہون دے باوجود میں حاضر ہو گیا اور میں رضوی صاحب کی بلادہ بھی بڑا شکر گزارا انہ یاد فرمایا تے میں حاضر ہو گیا انشاءاللہ العزیز پھر کدے آئے تے مزید گفتگو کرانگے تو انہوں حضرت دائیہ قلبی والا واقعہ بھی سناما گے اے بھئی نور کی برسات 7 اگست بروز جمعرات یعنی کل ہاں کل انشاءاللہ چک نمبر 463 گاوے چھوٹا مدرسہ غوثیہ رضویہ منظر اسلام تحصیل سمندری ضلع فیصل آباد ایتھے کل میں آ رہا انشاءاللہ جڑے احباب سنن واسطے اچھا تو کل اگر کوئی احباب تشریف لے آسا کنو تھی بھی تشریف لے کے آئیو یہ زشان صاحب ٹوبے تو آئے نے میرے بڑا پیار کر دنوں کہنا نے چوڑا شریف والا ایک شیر میں ساری تقریر چاہے تو انہوں نہیں آکھیا سبحان اللہ کھو تو تسی بھی گل دے دے پکے ہو آکھیا تو سب بھی کوئی نہیں ہون بولو سبحان اللہ میں اکثر پڑھیا کرنا بنن چنن تلا آسانی خدائی پیر چم دیئے بنن چنن دل آسانی خدائی پیر چم دیئے نظر چورے دے بلیاں دی بڑی اکسیر ویکھیے نظر چورے تے بلیاں دی بڑی اکسیر ویکھیے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول